اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں حضرت مولانا حافظ عبدالخالق طاہر صاحب، وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ حضرت مولانا عبدالخالق طاہر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَّالٌ لِمَا يُرِيدُ۔ آمنہ بی بی تیرا لال سنائے، سبحان اللہ، پھر کو سبحان اللہ۔ اے جڑی جگہ خالی پئی ہے نا اینو پور کر لو۔ شوکت بھائی میں نو کہندے نے بھی جمعہ ساڑھے کولے پڑھاؤ، انیاں دوریاں چنگیاں نہیں، تھوڑے نیڑے تے آؤ نا، میں تم سنان لگیا ہوں تقریر، قریب قریب آ جاؤ تاکہ جڑے ساتھی باہر بیٹھے نے انہاں نو جگہ مل سکے، قریب قریب آ جاؤ، اگے اگے آ جاؤ جلدی جلدی۔ جڑے نبی پاک نال محبت کردے نے وہ اپنی جگہ تو ضرور ہلن، اندر آن دی کوشش کرن، انشاءاللہ ایک سما بنے گا، قریب قریب ساتھی آ جاؤ انشاءاللہ۔ جماعت دے نامور علماء تشریف فرمان ہے تے میں انشاءاللہ جلدی اپنی گل مکمل کراں گا، تسی احباب محبت کرو تے قریب قریب آ جاؤ۔ آمنہ بی بی تیرا لال سنائے، آمنہ بی بی تیرا لال سنائے، لال سنائے تیرا لال سنائے، آمنہ بی بی تیرا لال سنائے۔ سون ڈالا پائی نا یا تھوڑا جا کوئی بہتر کرے نو۔ آمنہ بی بی تیرا لال سنائے، لال سنائے تیرا لال سنائے، اعلیٰ وقار والا شیر گفتار والا، اعلیٰ گفتار والا، اعلیٰ وقار والا شیر گفتار والا، آیا او گھر تیرے لال سنائے۔ آمنہ بی بی تیرا لال سنائے۔ آواز کھول دے سونڈل بھائی، آواز کھول دے تے تھوڑی جی کوئی چھڑ دے، اللہ پاک تن جزائے خیر دے۔ اللہ اللہ آمنہ بی بی تیرا لال سنائے، لال سنائے تیرا لال سنائے، اعلیٰ وقار والا شیر گفتار والا، آیا او گھر تیرے بال سنائے۔ آمنہ بی بی تیرا لال سنائے، دکھیاں تے مسکینہ دے درد وڈے داسی، دکھیاں تے مسکینہ دے درد وڈے داسی، گٹھڑی بڈڑی دے سر تے سونا چے داسی، دکھیاں تے مسکینہ دے درد وڈے داسی،
सी गठड़ी बुढ़ड़ी दी सिर ते सोना चेंदा सी हंस हंस के बार चावे हंस हंस के बार चावे तोड़ पहुँचा के आवे रखदा गरीबा दा ख्याल सुनाए हम नबी भी तेरा लाल सुनाए अल्लाह अकबर ला बिला तमहीद गल शुरू करा मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी दा नाम आया ते मस्जिद दी गूंजनी चाहिए सल्लल्लाहु अल्लाह अल्लाह नाम में आका जहाँ भी लिया जाएगा जिक्र उनका जहाँ भी किया जाएगा नाम में आका जहाँ भी लिया जाएगा जिक्र उनका जहाँ भी किया जाएगा ज़ौक़ ही ज़ौक़ सीनों में भर जाएगा सारी महफिल में जलवे लपक जाएंगे हम मदीने में तन्हा निकल जाएंगे हम मदीने में तन्हा निकल जाएंगे वहाँ गलियों में कसे दिल भटक जाएंगे है मदीने के ज़ाहिर खुदा के लिए है मदीने के ज़ाहिर खुदा के लिए दास्ताने हरम मुझको यूं मत सुनाए बात बढ़ी जाएगी दिल मचल जाएगा बात बढ़ी जाएगी दिल मचल जाएगा मेरे महाताते आंसू झलक जाएंगे हम मदीने में तन्हा निकल जाएंगे हम मदीने में तन्हा निकल जाएंगे वहाँ गलियों में कसे दिल भटक जाएंगे मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीना पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान फरमाया कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम अल्लाहु अकबर अल्लाह पाक फरमाते ने महबूब पैगंबर इन्हां लोकां नूं कह दियो इन्हां लोकां नूं दस छड्डो ना तुहिब्बून अल्लाह अगर तुसी अल्लाह नाल मोहब्बत करदे हो तुसी अल्लाह नाल प्यार करदे हो अल्लाह पाक दी मोहब्बत दे नाल तुहाडे दिल सरशार ने अल्लाह दी मोहब्बत केड़ी शै दा नाम है अल्लाह दी मोहब्बत किनू किया जांदा है फरमाया वाहुवल गफूरुल वदूद ज़ुल अर्श
العرش المجید اللہ او ذات جڑی بڑی غفور رحیم الودود محبت کرن والی الودود پیار کرن والی الودود محبت نشاور کرن والی اللہ پاک دی ذات اللہ پاک بندیاں دے نال کنی محبت کر دینے اللہ پاک بندیاں دے نال کنا پیار کر دینے اے سنیا جے اللہ پاک نے جدوں نا انسان نو بنان دا ارادہ کیتا ہے اے انسان نو اللہ پاک نے بنان دا ارادہ فرمایا ہے اللہ پاک فرما دینے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ اللہ پاک فرما دینے اسی زمین اندر نا اپنا خلیفہ بنان لگیاں اسی زمین اندر اپنا نائب بنان لگیاں اللہ اکبر اللہ تے فرشتے کہن لگے اللہ جی انسان بنانا ہے ایتے خون بہائے گا ایتے فساد برپا کرے گا اللہ پاک فرما دینے انی اعلم من اللہ ما لا تعلمون اللہ پاک فرما دینے میرے فرشتیوں جو کچھ میں جاننا ہاں وہ تسی نہیں جان دے جڑا علم میرے کولے وہ تواڈے کولے نہیں اللہ پاک فرما دینے میں انسان بنانا ہے تسی میری عبادت کرتے ہو تسی مینوں سجدے کرتے ہو تسی میرے سامنے سجدے ریز ہوندے ہو لیکن میں انسان بنانا ہے انسان بنانا ہے ویکھ اللہ پاک دی تیرے نال محبت ہے ویکھ اللہ پاک دا تیرے نال پیار ہے ویکھ اللہ پاک دی تیرے نال عقیدت ہے اللہ پاک فرماتے نے میرے فرشتیوں تسی میرے انسان ہوئے گل کیتی ہے تے کیوں کیتی ہے تے جدو میں انسان بنا دینا ہے تے تواڈے کولوں سجدہ کرانا ہے پھر فرشتیاں انسان نو سجدہ کیتا ہے اے انسانہ تیرے نال اللہ پاک دی محبت ہے اے اللہ پاک دا تیرے نال پیار ہے اللہ پاک نے زمین بنائی کون کہہ کے بنائی آسمان بنائے کون کہہ کے بنائے پہاڑ بنائے کون کہہ کے بنائے درخت بنائے کون کہہ کے بنائے پرندے بنائے کون کہہ کے بنائے درندے بنائے کون کہہ کے بنائے زمین بنائی آسمان بنایا زمین و آسمان اندر مخلوقاں پیدا فرمائیاں کون کہہ کے فرمائیاں اللہ پاک فرما دینے ہر شے میں کون کہہ کے بنائی ہے انسانا میرا پیار ویکھنا میری محبت ویکھنا ہر شے کون کہہ کے بنائی ہے تینوں میں گن کے بنایا ہے ہر شے کون کہہ کے بنائی تینوں اللہ پاک نے اپنے ہاتھ نال بنا خلقت بیدیا اللہ پاک فرما دینے میں انسان نو اپنے ہاتھ نال بنایا ہے پھر بھی انسان اس مالک تو دور جاندا ہے پھر بھی انسان اپنے رب دی ذات تو دور جاندا ہے حدیث صحیح المسلم اندر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اللہ پاک نے نا اے جدو زمین و آسمان دا نظام بنایا زمین و آسمان اندر اللہ پاک نے مخلوقہ پیدا فرمایا اللہ پاک نے اپنی محبت نو بھی پیدا فرمایا محبت اللہ پاک نے 100 درجے بنائے تے انہاں 100 درجیاں درو ایک درجہ اللہ پاک نے زمین تے کلایا اس درجے دی وجہ تو باپ اپنی اولاد نال محبت کردا ہے اہلاً سہلاً مرحبا جماعت دے نام ور خطیب محترم جناب قاری مظہر سلیم خیالفی صاحب حافظہ اللہ تعالی محترم بھائی جناب حافظ امتیاز صاحب مکی صاحب میرے بڑے ہی برادر مکرم محترم جناب حافظ دانیال صاحب اہلاً سہلاً مرحبا ساڑھے مہمان تشریف لے آئے نے اسی اپنی گال مکمل کریے اللہ اکبر اللہ توجہ کرنا سامعین محترم اللہ پاک نے اپنی محبت 100 درجے بنائے ایک درجہ اللہ پاک نے
زمین تے گلایا ہے اس ایک درجے دی وجہ تو اس درجے دی وجہ تو باپ اپنی اولاد نال محبت کردا ہے ماں اپنی اولاد نال پیار کر دیے اللہ اکبر لا نبی پاک نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ایک سفر تو واپس آ رہے نے ایک سفر تو میرے نبی واپس آ رہے نے کی ویکھی آئے ایک عورت جڑی کملیاں طرح ٹری پھر دیے جلی ہوئی پھر دیے میرا بیٹا نہیں ملتا میرا بیٹا تلاش کرو نا اللہ اکبر اللہ توجہ کرنا سامعین یار میری طرف توجہ کرو گل مکمل کریے ماشاءاللہ قاری صاحب دا دیدار کرو قاری مظہر سلیم خیالوی صاحب محترم امتیاز مکی صاحب حافظ دانیال صاحب تشریف فرمانے زیارت کرو انہاں دی تے میری طرف بھی دیکھو میں گل مکمل کراں اللہ اکبر اللہ توجہ کرنا سامعین محترم اے جلیاں طرح پھر رہی ہے میرا بیٹا گم ہو گیا میرا بیٹا گم ہو گیا ہے آقا فرما دینے صحابہ کی گل ہے سورت اللہ دے نبی جی سورت دا بیٹا گم ہو گیا ہے تھوڑی جی دیر گزری ہے تھوڑا جا وقت گزرے آئے تے ایدہ بیٹا مل گیا ہے لوگاں دا مجمع لگیا ہے اس عورت نے اپنے بچے نو اٹھایا تے اپنے سینے نہ لا لے آئے تے مجمع دی بھیڑ اندری اپنے بچے نو دودھ پلا رہی ہے تے میرے آقا نے جدو ہے منظر ویکھیا آقا فرماتے نہیں میرے صحابہ میں نے ایک غلط دسونا ہے اے جڑی عورت ہے جڑی عورت ہے اپنے بیٹے نو آگ اندر سٹنا پسند کرے گی فرمایا نہیں نہیں محبوبہ ایتے نہیں ہو سکتا ایتے نہیں ہو سکتا ایتے عورت کدے پسند نہیں کر دی اپنے بیٹے نو آگ اندر سٹے تے میرے نبی کریم نے فرمایا میرے صحابہ اور رب بیٹا مہربان ہے ہوتے نا ماوا نالو کتے زیادہ محبتہ کرنے والا او کیویں پسند کرے گا اپنے بندے نو جہنم اندر سٹ دے وے ہوتے مالک پسند نہیں کردا اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ پاک فرماتے نے فتبعونی احببکم اللہ میری محبت چاہتے جے تے میرا پیار چاہتے جے اللہ اللہ تے میرے رسول دی گل مان لو میرے پیغمبر دی گل مان لو فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا جتوں میرا پیغمبر روک دے وے اتھوں رک جاؤ جس چیز دا میرا پیغمبر حکم دے وے انہوں کر لوے میرے نبی دی اتباع ہے تے جدو تسی میرے نبی دی اتباع کرنی ہے تسی میرے پیغمبر دے طریقے تے چلنا ہے تے پھر کیوں نہ ہے یحببکم اللہ اللہ پاک تواڈے نال محبت کرنگے اللہ پاک تواڈے نال پیار کرنگے صحابہ نے میرے نبی دی اتباع کنج کر کے وکھائی صحابہ نے میرے پیغمبر دیاں پیریاں کنج کر کے وکھائیاں اللہ اکبر لا ایک دن نا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دو صحابہ نے تے مدینے اندر نے اللہ مینو بھی لے جائے توانو بھی لے جائے یا اللہ جڑا بندہ اونچی آمین آکھے انہوں ایسے سال ہی لے جائے اللہ اللہ جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے پھر کو سبحان اللہ تھوڑی چونڈ چھٹن لگی ہے اللہ اللہ جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے ہو بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے اللہ جاندہ ہے ایتھے دوسرا طبقہ ہوندہ تو انہیں تڑپ جانا سی وابیت رکھے رکھے نہ با اچھی کو سبحان اللہ مسجد گونجنی چاہی دیئے پھر کو سبحان اللہ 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 جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے
ہو بن جاندے کدی نی کدی مہمان مدینے دے اللہ اکبر اللہ توجہ کرنا بڑی محبت طلب بات ہے دیکھیں جے میرے نبی پاک دے صحابہ نے میرے پیغمبر دیاں اتباعاں کنیاں کیتیاں سیدنا حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مسجد اندر تشریف فرمانے ایک اور میرے نبی دا صحابی ہے تے سعد بن کعب بن مالک جڑے نے انہاں نے اس بندے کو لو قرضہ لینا ہے تے کعب بن مالک فرما دے نے یارا میرا قرضہ واپس کرنا ایک کہنے دن اندر جھگڑا ہو گیا انہاں دیاں آوازاں جڑیاں نے بلند ہویاں آواز گئی ہے میرے نبی دے حجرے تک اللہ دے نبی دے کنا اندر آواز پئی ہے تے آقا فرما دے نے کعب یار کی گل ہے کی ماجرا ہے اللہ کہاں فرما دے نے محبوبہ اس بندے کو میں قرضہ لینا ہے تے اے میرا قرضہ واپس نہیں کردا تے میرے نبی پاک فرما دے نے کعب یار ادھا قرضہ اس بندے نو چھڑ دے ادھا مال اس بندے نو چھڑ دے تے جدو اینک جملے اینک آواز میرے نبی دی زبان چو نکلی ہے کعب بن مالک دے کنا اندر پئی ہے تے پتہ کی کہندے نے قد فعلت رسول قد فعلت رسول اللہ سونیا جی میں تسی کہہ دیتا سیوں ہی من لیا سونیا تواڈی گل نہیں مننی تے کندی مننی ہے محبوبہ تواڈی سن تو نہ ساڈی سنتے تے عمل نہیں کرنا تے کنا تے کرنا ہے آ پڑھ لے کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی آ پڑھ لے کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی جڑا سنت دا حبداروں سی او جنت دا حقداروں سی جڑا سنت دا حبداروں سی او جنت دا حقداروں سی او جنت دا حقداروں سی کیا بات ہے اس دی عظمت دی او کیا بات ہے اس دی عظمت دی رب ڈگری دے سی جنت دی رب ڈگری دے سی جنت دی میرا پیر امام امام دا اونو خاص خیال غلام دا میرا پیر امام امام دا اونو خاص خیال غلام دا اونو خاص خیال غلام دا دو جگ وچ دھم دی رحمت دی دو جگ وچ دھم دی رحمت دی رب ڈگری دے سی جنت دی آ پڑھ لے کلاس تو سنت دی رب ڈگری دے سی جنت دی میرے اور تجھاں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم خالق کائنات دا قرآن فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ ماشاءاللہ یہ تھے بڑے ہی پیارے بھائی حافظ عبدالخالق طاہر صاحب جو کہ الحمدللہ بڑا جاندار اور شاندار خطاب فرما رہے تھے۔